تاج لولا کیے اودے سر تے تاج لولا کیے او اج سوار برا کیے او اج سوار برا کیے او حوض کوثر دا ساقیے او حوض کوثر دا ساقیے چلو چل کے پیاس بجھائیے آؤ ساریاں حورانی نبی دا رل مل صحرا جائیے آؤ ساریاں حورانی نبی دا رل مل صحرا جائیے اتو رات معراج دیے اتو رات معراج دیے کھملی والے دی زیارت پائیے رب سدیا سنیڑے کل کل کے جی رب سدیا سنیڑے کل کل کے چلو سدھ رکھ لو یہ رامل کے چلو سدھ رکھ لو یہ رامل کے رب سدیا سنیڑے کل کل کے رب سدیا سنیڑے کل کل کے چلو سدھ رکھ لو یہ رامل کے ادا استقبال کرو چل کے ادا استقبال کرو چل کے بڑی شانت نال لے آئیے آؤ ساریاں حورانی نبی دا رل مل صحرا گائیے آؤ ساریاں حورانی نبی دا رل مل صحرا گائیے تو رات معراج دیے تو رات معراج دیے کھملی والے دی زیارت پائیے ادھر ہورا نے جدو ایک گون گایا ادھر ہورا نے جدو ایک گیت گایا تے جنابے والا دوجیاں ہورا دا ٹولا بھی پیا بول دیتا ہے وہ پیا کہتی ہے کہ اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے ہر حور دا اپنا مقام ہر حور دی اپنی شان ہر حور دا اپنا انداز جویں نبی پاک دے ہر غلام دا اپنا مقام ہے عمر چیمے دا اپنا مقام ہے غازی ممتاز قادری دا اپنا مقام ہے بابا خاتم رضوی دا اپنا مقام ہے ایویں جنتیاں حوراں نے بھی شان لیاں نے او بھی کہندیاں نے کہ اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غاراں وچ رون والے نو غاراں وچ رون والے نو مہمان بنایا جانا ہے صفا بن کے کھلونا نبیاں صفا بن کے کھلونا نبیاں نے روا مل کے بین آئے ولیاں نے جڑے تھوڑے دیر آگے ہو آج اپنا ثبوت پیش کرو رہتے اوئیوں نے باقی بہتے اوئیوں نے جنہ دے نبی دی نظر آ جاوے جڑا نبی دی کملی دی اندر آ جاوے انہوں کوئی اٹھا سکتا نہیں جڑا اٹھ جاوے انہوں کوئی بٹھا سکتا نہیں پتہ اے چلیا میرے توڑے مقدر دے ناز میں نو تانو میرے کملی والے نے قبول کرنے آجے میرے تیرے نبی دی نظر خاصے ہو گئی ہے تانیوں دے جم جم کے بیٹھے بار بار اکدے ہو سبحان اللہ غاراں وچ رون والے نو مہمان بنایا جانا ہے صفا بن کے کھلونا نبیاں نے روا مل کے بین آئے ولیاں نے محبوب دسارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے محبوب دسارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے اج دی رات جناب والا 26